بسم اللہ الرحمن الرحیم۔ ہر اتوار وسیب رنگ دے مقبول پروگرام وسطی جھوک دے نال تواڈا میزبان تواڈا بھائی شمشاد سرائی حاضر خدمت ہے تے سلام عرض کریں دے۔ اللہ سونے دے پاک کلام تو سارے این پروگرام دا آغاز تھی چکے تے سارے اج دے مہمان ہیں سائیں کوٹدو دی سرزمین تو تعلق سریکی وسیب دا سنیاپونا وڈا نا دانشور مہاندرے جگ سیانے مورخ تاریخ دان ادیب محقق دانشور سائیں پروفیسر ڈاکٹر عمران میر سائیں ہونا اساں انہاں کو اپنے خاص پروگرام وسطی جھوکے چ سواگت دیں، بسم اللہ دیں، لکھ بسم اللہ دیں، تشریف گنو سائیں۔ السلام علیکم۔ وسیب رنگ سریکی ادب دی ساری سنگت کو سلام تھی وے اتے شمشاد سرائی صاحب دا لکھ تھوڑا لکھ آدر کہ انہیں فقیراں کو موقع دیتے اظہار خیال دا سجنا نال مکالمے دا میں شامل حال ہاں تواڈے نال ہاں سی۔